السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جناب مرحوم حاجی فیروز الدین بیگ صاحب، جن کا تعلق بجھاما اڑی سے تھا، ان کی لکھی ہوئی کتاب ڈونگے پھٹ، جو کہ پہاڑی لغت میں ہے، اس کی نظموں میں سے ایک نظم پڑھنا چاہتا ہوں، امید ہے کہ آپ کو پسند آئے گی۔ اس نظم کا نام ہے بے مروت یار نی چنگا۔ حاجی صاحب لکھتے ہیں: بے مروت یار نی چنگا، بے مروت یار نی چنگا، غافل پہرے دار نی چنگا۔ کڑیاں نال دربار نہ کریے، کڑیاں نال دربار نہ کریے، عشق دا اے بیوپار نی چنگا۔ دل بر ملے تا دل لگائیے، دل بر ملے تا دل لگائیے، غیراں نال پیار نی چنگا۔ جس اکھ وچ حیا نہ ہووے، جس اکھ وچ حیا نہ ہووے، اس دا ہار سنگار نی چنگا۔ دشمن تا پروسا کرنا، دشمن تا پروسا کرنا، سجنا اے اعتبار نی چنگا۔ جیڑا جنگ بچ کنڈ دسالے، جیڑا جنگ بچ کنڈ دسالے، او فوجی تا سالار نی چنگا۔ جیڑا کسی دا حق دبا دے، جیڑا کسی دا حق دبا دے، اس چورا نال پیار نی چنگا۔ ہک دو واری جو آزمایا، ہک دو واری جو آزمایا، او رہبر دلدار نی چنگا۔ جیڑا مندہ کھوٹا ہووے، جیڑا مندہ کھوٹا ہووے، او سنگی فنکار نی چنگا۔ جو وطن دا باغی ہووے، جو وطن دا باغی ہووے، او سردار گدار نی چنگا۔ جیڑا قوم دا دشمن ہووے، جیڑا قوم دا دشمن ہووے، اس دا ہر ہتھیار نی چنگا۔ جس دے بچ حب وطن نی، جس دے بچ حب وطن نی، اس شاعر دا افکار نی چنگا۔ شیراں دے کے محل بڑھاواں، شیراں دے کے محل بڑھاواں، فیروز ماڑا میں مار نی چنگا۔